موقع تے انہاں نال وسے فاؤنڈیشن دے اشرف سعیدی بھی موجود ہیں۔ پیر داؤد جہانیہ دے مزار تے مقامی پولیس دی سرپرستی تھیون والے میلے جواری تے نوسر باز مختلف ہتھ کنڈے استعمال کرنے ہوئے سادہ لوگوں کو لٹن وچ مصروف ہیں۔ جہانیہ تو ساڈے نمائندے مطابق پیر داؤد جہانیہ دے مزار تے پولیس دی سرپرستی تھیون والا میلہ جرائم پیشہ بندیاں دا گھر بن گئے۔ میلے سر عام جوا کھیڑیا ویندے تے منشیات فروشی روجتے ہوئے میلے وچ منی سینما تے فاش فلماں دی نمائش سمیت کتیاں دی لڑائی تے کوڈی تے لکھ روپے دا جوا کھیڑیا ویندے۔ میلے دے دوران جواریاں دے درمیان لڑائی جھیڑے تے فائرنگ دے واقعات بھی تھیندن۔ ان دے باوجود پولیس کہیں قسم دی کاروائی کرن تو گریزاں ہے۔ شہریاں دا آکھنا ہے جو میلے دے نا تے کھلے عام غیر قانونی غیر اخلاقی تے غیر اسلامی سرگرمیاں نہ صرف نوجوان نسل دے کردار وچ بگاڑ پیدا کرنیاں پین بلکہ مختلف جرائم پیشہ عناصر دا خیمہ ہے۔ ورائٹی شو شامل خواجہ سرات چوری دا آکھنا ہے جو غربت تے روزگار نہ ہون دی وجہ تو انہاں کو مجبوراً ایک کام کرنا پوندا ہے جاندا زیادہ فائدہ پولیس تے شو مالکان چینل۔ ورائٹی شو شامل چوری حکومت مطالبہ کیتا جو انہاں کو روزگار دتا ونجے تاں جو او بھی عزت دی زندگی گزار سکن جداں جو سماج